ایمان دی کے تعریف ہے تے اسلام دی کے تعریف ہے۔ جو کچھ حضور لے کے آئے، جتنی شریعت جتنے احکامات حضور لے کے آئے، انہاں نوں دلوں تسلیم کر لینا، انہاں تے دلوں یقین کر لینا، اے دا نا ایمان ہے۔ اور جتنے شریعت دے احکامات ہیں انہاں نوں اپنے جسم تے لاگو کر لینا، انہاں تے ظاہری طور تے عمل کرنا، اس دا نا اسلام ہے۔ کہ دل چ مان لینا نماز برحق کے، دل چ مان لینا ماں باپ دی قدر برحق کے، دل چ مان لینا شریعت دا حکم اس طرح ہے، اے دا نا ایمان ہے۔ اور زبان دے وچوں اقرار کرن تو بعد نماز ہے، زکات ہے، حج ہے، بچیاں دے حقوق ہیں، گواڈیاں دے حقوق ہیں، معاشرے دے اندر امن و رواداری نو فروغ دینا، انہاں سارے معاملات نو بجا لے کے آنا، اے دا نا اسلام ہے۔ دل چ منن دا نا ایمان اور ظاہری طور تے عمل کرنا، اس دا نا اسلام۔ اس آدھی جے میں تعریف اپنے علاقے نو ملوز خاطر رکھتے ہوئے کیتی تاکہ آسان لفظاں دے اندر سانو گل سمجھ آ جائے۔ توجہ ہے سارے دی؟